کوئی نہیں فریاد کرنا والا کوئی جا کے سناوے انہاں نوں او سکھا واسطے کرتار پور دے بارڈر کھول والے ای سکھ کمینے سن جڑے پاکستان بنن ویلے 70,000 مسلماناں دی بیٹیاں چکے لے گئے تے سکھ جمدیاں جمدیاں جو مر گئیاں انتظار کردیاں مر گئیاں کدوں صلاحالدین ایوبی دے بارے ساون گئے کدوں نور الدین زنگی دے بارے ساون گئے کدوں محمد بن قاسم دے بارے ساون گئے لیکن کون سناوے کون سناوے تے جنہاں تانوں چھڑاوانا سی او تے خود موبائلاں دی گیماں وچ گم ہو گئے جنہاں تانوں چھڑاوانا سی تو خود جناب اعلی حلال روح دی تمیز بھل گئے جنہاں تہاڈیاں عزتاں بچاڑیاں سن او پاکستان دی عزتاں دے ویری بن گئے کون جا کے دسے ہونا او مسلمانو ہاتھ جوڑ کے فریاد تہاڈے اگے اج موقع جے تیری کلب پہ کیا رسول اللہ نو کھڑے ہو تاکہ ملت دی راندی بیٹی دی عزت دا کفر تو بدلا لیا جائے تاکہ دسیا جائے اے کافرو اسی غریب تے ماڑے ہو سکدے ہاں اسی بھکے تے پیاسے ہو سکدے ہاں اسی گناہگار ہو سکدے ہاں پر حضور دے غدار نہیں ہو سکدے پر حضور دے غدار نہیں ہو سکدے یہی پیغام دینا ہے حالات جیسے مرضی ہو جاؤ اسا مصطفیٰ دے دین نال کھڑے ہاں اور علامہ اقبال بھی یہی فرماندا ہے دوگلا پالیسی چھڈ مسلمان مومن دوگلا پالیسی نہیں کردا کیونکہ ایک بندگی خدا ایک بندگی گدائی اتنی جی گزارش ہے اگر محبت رسول اللہ نہ لے تو رسول اللہ دے دین نہ لے محبت ہونی چاہیے سبحان اللہ ایک ہی گل ہوئی کہ جناب اعلیٰ حضور نال پیار ہوئے تو حضور دے جہاد نال پیار نہ ہوئے میرے آقا نے فرمایا لا عزت الا بالجہاد جہاد دے بغیر مومن دی عزت نہیں ہے تسی پاؤ تر لے جتنے پا سکدے ہو تسی کرو منتا جتنی کر سکدے ہو کافر نے تہاڈیاں منتاں دے نال تہاڈے تے رحم نہیں کرنا کافر نے جدوں وی جناب اعلیٰ تہاڈی گل مننی ہے تہاڈے زور بازو دے نال مننی ہے تے ہی پیغام دیون واسطے آیا کہ کاش کوئی دسے کہ کدی 17 سال دا محمد بن قاسم ہوندا سی تے میدان جہاد وچ ہوندا سی سبحان اللہ اج 25 سالاں دے جوان ہوندے نے تے کرکٹ دے میدان وچ ہوندے اج ہفتے تے اتوار دی درمیانی رات ہوندی ہے تے لاہور دیاں گلیاں وچ منڈے ماں پیو نو چھوڑ کے کھیڈ رہے ہوندے نے اوئے تیری ایک رات اگر چھٹی والی ملی ہے تے کم از کم اج ماں نال بیٹھ کے تھوڑی دیر دکھ ونڈا پیو نال بیٹھ کے تھوڑی دیر دکھ ونڈا بہناں دے جا کے خبر گیری کر جا کے جناب اپنے عزیز و اقربا نو جا کے مل او موبائل دا پیکج لا کے 100 روپے دا اے آکھڑا لیا کہ پیکج نہ ختم ہو جائے پیکج ختم نہیں ہو رہا تیری زندگی دا قیمتی وقت ختم ہو رہا سبحان اللہ تو اربا روپیہ لا اے جڑا ہن ایک منٹ گزر کے گیا ہے اے منٹ دوبارہ واپس نہیں آ سکتا تو کھربا روپیہ لا جڑا تیرا وقت ضائع ہو گیا وہ دوبارہ واپس نہیں آ سکدا وقت ضائع نہ کر اس وقت رو کم وچ لایا اور کم کیڑا حضور دے دین دی سربلندی سبحان اللہ تسی سارے دا ایکو کم ہے میرے آقا نے فرمایا نیت المومن خیر من عمل ہی مومن کی نیت اس کے عمل سے زیادہ بہتر ہے مطلب کی ہے تسی ایک بندے نو نماز ہی بنایا دل وچ خیال آیا یا اللہ میری توفیق میں تو توفیق دےویں تو میں تیری سارے بے نماز بندیاں نو نمازی بنا دیا تو سمجھ لے تینوں اتنا ثواب مل گیا جویں تو پوری دنیا نو نمازی بنا لیا تو ایک بندے نو روٹی کھوائی تے نال دل وچ سوچیا سچی نیت نال یا اللہ کاش تو مینوں توفیق دیندا میں تیری ساری مخلوق نو رجا کے روٹی کھواندا کوئی بھکھا نہ سوندا تینوں اتنا ثواب مل گیا جویں تو ساری دنیا نو رجا دتا سبحان اللہ
اسی طرح حضور دے دین نو تخت لے آون واسطے تو 10 بندیاں دا روزانہ ذہن بنایا، 2 بندیاں دا بنایا تے دل دے اندر خیال آیا کاش میری توفیق ہوے میں ساری قوم نو حضور دے دین پیچھے لا دیاں، تینوں ثواب مل گیا جویں تو پوری دنیا نو حضور دے دین پیچھے لا چھوڑے۔ سبحان اللہ، تیرے ذمے میرے ذمے کوشش ہے، نتیجہ ساڈے ذمے نہیں ہے، نتیجہ اودے ہاتھ وچ۔ ساڈا کم ہے میدان دے اندر اترنا، ساڈا کم ہے اودی اذان پڑھنا، کوئی آوے یا نہ آوے اے اودے اپنے کم نے، ساڈا کم ہے میدان دے کھڑے ہونا۔ کھڑے ہوو گے انشاءاللہ، لبیک نال پکی بات ساتھ دیو گے انشاءاللہ۔